سیلاب دا پانی دا ایسا ریلا آیا کہ پہاڑا دی اندر جناب ایسا پانی کہ جناب بستیوں بہا کے لے گیا، گھراں دے گھر تباہ ہو گئے، بستیاں تباہ ہو گئیاں، لوگاں دے گھر اجڑ گئے، اور ہزارہ دی تعداد دے اندر جناب لوگ لقمہ اجل بن گئے۔ کائنات دے لوگوں ذرا غور کرنا، اللہ رب العالمین فرما رہے نے کہ فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، اے دیکھنے والوں، اے ساڑی اکھاں دے سامنے سب کچھ ہو رہا نا، اے سیلاب آیا جناب بستیاں جڑیاں نے وہ جناب روڑ گئیاں، تباہ ہو گئیاں، اے سب کچھ ساڑی آنکھاں دے سامنے ہویا۔ اللہ پاک فرما رہے نے فَاعْتَبِرُوا يَا أُولِي الْأَبْصَارِ، اے دیکھنے والوں تواڈے واسطے عبرت ہے، وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ لَعَلَّهُمْ يَرْجِعُونَ۔ اللہ پاک فرما رہے نے کہ اے لوگوں گناہاں تو بچ جاؤ، اسی رب العالمین فرما رہے نے کہ اسی توانوں ازمائشاں دی اندر مبتلا کرنے ہیں، تو توانوں چھوٹے چھوٹے عذاب دے کے توانوں ازمانے ہیں، وَلَنُذِيقَنَّهُم مِّنَ الْعَذَابِ الْأَدْنَىٰ دُونَ الْعَذَابِ الْأَكْبَرِ، اسی توانوں قیامت دے عذابہ تو ڈراؤنے ہیں، لَعَلَّهُمْ يَرْجِعُونَ، تاکہ تسی اپنی اصلاح کر لو، اپنے رب وال رجوع کر لو نا۔ امام کائنات جناب محمد رسول اللہ